سامنے او وطن والے سیج تڈا بنی دیے جڈا کہیں دی شادی ہوئے جے روان آوے عبادت بندہ نہیں رو سکدا آ کے سچیندا تے سندا تے بیٹھے نا ایڈی شان والا گھر ہاتھ مسلمانہ کیڑے جرم چ لٹے ای خاندان دا کیڑا جرم ہا او شیو او میرے اہل سنت جماعت دے شریف بھائیاں دو شادیانی دنیا تھے یہ چار لفظ سنو ہر بندے دے ذہن تے لفظ آونے ول میں بند پڑھنا نوجوانو چٹی داڑھی والے ماتمیاں جوانی مانے تو ہی سن دو شادیان مشہور این دنیا تے کیڑا ایک شادی ہوئی عرش تے سمجھ آونی تو وال ہائے ضرور کریں نہ وے سمجھ کوئی ڈر نہیں میری نوکری ہے تھوڑی بھی نوکری ہے ایک شادی عرش تے ایک شادی ہوئی فرش تے کربلا اے بہت مشہور ہے وال سن سو ایک شادی عرش تے بھائی شادی فرش تے کربلا ہن میں فرق دساوا عرش دی شادی تے فرش والی شادی فرق کتنا ہے ہن شیعہ سنی سارے میرے نال رلسو تے میں بند پرسا ای واسطہ دا پیاں ایک شادی تھئی اتے عرشاں دے ایک شادی تھئی اتے عرشاں دے تے بئی شادی کربل تھئی اے شادی وسدی ہائے دنیا تے بے وقت لٹی دی رہی ہے بالکل مطمئن تھی کہ سن سو ستا بن رہا سنبھا ہائے گھوڑیاں تلے تر بنری تو سد گئیے اجوئی شادی دے اجڑن کو شیعہ قوم پٹیں دی پئیے مولا تواڈی مکان منظور کرے ای شادی دے شیعہ سنیا اجڑن کو شیعہ قوم پٹیں دی پئیے 1400 سال گزر گئے راتی ان شادی کو یاد کر کے شیعہ سنی رو لیں جی میں اے بند سنے وے ایک بند بھی آئی سنو او ڈساوا تو سائیں پرنے دیو نا پھوتر بھیرا جڑے کانڈھی ہومن جانی ہومن انہاں کو کھانے کھویں دن شربتہ پی لیں دن رنگ رنگ دے کھانے کھویں دن کہ راضی تھی کے ونجے خوش ہو کے ونجے ہونی نہ شادیاں دا فرق سنو اون شادی دے ہائیو کانٹھیاں کو مسلمانوں کو سر پھلویں داری ہا اجو ای شادی دے ہائیو کانٹھیاں دا سامان لٹی داری ہا اجائی مسلمان نہ رومن اجو ای شادی دے ہائیو کانڈھیاں دا سامان لٹی دا ایک لسبیہ سن سو تاہی کوکا مار کے رو دن شیعہ کیوں لاج سمر لٹ گیا اجوئی شادی دے اجڑن دا کھا درد سجاد کو گیا پردے سلامت ہے سونی عبادت بیٹھے کریں دے اے بندی واسطے پڑھیں کہ تمام مومنین دا ذہن بن رہے دی شادی آلے پاسے آونجے تے ہی بن رہے دی شادی دا سنیں بند پڑھیں شادی دا ہن روے دی یہ گالے ایک رات دا بن رہے سویر تھا یہ
اوے شیر بھی گالے چند ہتھاں تے مہندی بھی لگی ہوئی ہے لاما لے کپڑے بھی پئی کھڑے ماں ہاتھ نپ کے مظلوم حسین دے سامنے کھیڑنا یہ مولا حسین مدینے تو ٹریاں میری حسرت ہے کہ میں اپنا قاسم اکبر تو قربان کرے سا ہن منت لا میرے پتر کو دے موت دی اجازت جلا اجازت دا نام آیا شیعہ سنیاؤ تو اللہ مولا حسین فرمے دے قاسم دی پاک مڑی میں قاسم کو موت لو بھیجا میرے دو گھر برباد تھی دیں ایک حسن بھیرا دی نشانی مٹ دیئے بیا میری دھی بیوہ تھی دیئے پر تے کو خالی نمی ولیندہ رومن آلا مکانیاں اجازت لیتی حسین بہت جلدی مکینا قاسم بن رہا بن کے پوشاک لاما علی پا کے کربلا دے میدان چاہے ایک بئی وڈی رسم اتوارے سارے علاقے دی جڑا سارے سگن پورے ہو ونجن شیرے بھی بن رہے کو پوا کھڑن مہندی لگ ونجے پوشاک بھی پوا گھنن تو بات ایک رسم بئی او اے ہے بابا میں تو زیادہ قدردان تے سمجھدار بیٹھے ہو خیر وہ ہے بابا حسین دی امت والے حق کے دعا کرے بھئی رسم اے ہے بابا جتنے جانی او کانڈھی اون شادی دے باراتی آئے بیٹھے ہوں دیں نا تو وقت او وارو وار اپنی حیثیت مطابق جوانی مانے اون گھوٹ کو دیں دیں سلام بول پو وہ میرے نال میں توارا وطنی خادے ماں دیں دیں نا سلام اپنی اوقات مطابق شان مطابق ہن تسا میرے کول پوچھ سکتے ہو کہ سارے وطن دا ذاکر ہیں تو آدھا کھنے سلام دیتے نے ذرا لسا تو صحیح کیویں سلام دیتے نے تو ہن دیکھو میرے پاسے میں لفظ سنا ما سبق دا قاسم کو بنرا سمجھ کے حسن امیر دا پوتر سمجھ کے علی دا پوترا سمجھ کے رسول دا نواسا سمجھ کے مسلمانہ کہیں پاسوں تیران دا سلام دیتے کئی پاسوں نیزے کئی پاسوں تلواریں یتیم گھوٹ کو کئی پاسوں پتھر پہ لگ دن میں کیویں پڑھا شیعہ سنی آؤ ایڈا می وسائنے پھلان دا گھوٹ تے بن رہے تے بہت جلدی تھوڑی دیر دے بعد بن رہے دی ساری پوشاک دا رنگ لال تھی گیا ہون اگلی سطر سون سلام تو بعد شیر پوائنے شیر اتنا وزنی ہن جڑا شیر نہ وزن حد تو زیادہ ودھے تبت امیر قاسم دو حصے تے تقسیم تھے تاریخی میں رسیں دیئے دو حصے تے تقسیم تھے ادھا گھوڑے دی سجی زین دے پاسو رومن والا مسلمان ادھا کھبی زین دے پاسو ایوے اللہ دائی آئے تے سڈ مارے اور میرا غریب نواز چاچا حسین یتیم زین تو لہندا پہ میری مدد ہوا اے سڈا بھی قاسم دا لہندے ٹائم اتھا قاسم سڈے چاچا میری مدد ہوا غریب دے دوئے ہاتھ کمر تے آئیں قاسم غریب چاچا آندہ پائی میں کینے پڑھا علماء تو پوچھ شیعہ سنی دے علماء تو تاریخہ پر جیڑی جلدی کی تھی حسین تو آدھے رنے اکھیں دی قسم جتنا جلدی آئے پر مسلمانہ حسین دے پہنچن تو پہلے اجا قاسم زندہ ہاتھے گھوڑے بھجا دیتے تواڈی محبت دی قسم جدا تواڈا مظلوم کربلا مولا حسین پہنچے میدان کربلا آئے ایویں تر تر ڈہدا کھڑے
جی میں اجڑے چمن تے مالی دی دید پوندی ہے باغ اجڑا ہویا نظر دے کوئی ٹکڑا کتھا بنرے دا کوئی ٹکڑا کتھا ہون آدھے کیڑی کیڑی شاہ چاواں میرے نال تا قاسم دی لاش دے ٹکڑے چناواں نالائی کوئی نہیں میرا اللہ میں ایڈا غریب ہاں میں کو پتران دیا لاشاں دے ٹکڑے چڑنے پائے گئے اور دیکھ سو ایمیں چادر بھی چاہیے جتھو کوئی ٹکڑا ملے قاسم دا حسین اون چادر چ رکھے میں مطمئن میں نوکری پوری دے سا جی میں سنن دا حق کے میں مطمئن تھی کہ سن دے بیٹھے ہو اسا ہر سٹیج تے حاضر تھی وانا لوگ ہونے آئے میں پہلے آکے کوئی بلیں دن کوئی نہیں بلیں دے سن دا ہر بندہ بیٹھے ہون دیکھو مخاطب ہو جیڑی جا تو کوئی ٹکڑا ملے حسین کو چاہ کے ان چادر چ رکھے تاریخ دیے 40 ٹکڑا ہا قاسم دی لاش دا 40 ٹکڑا لاش دا کٹھا کرنا پتران دی لاشاں دا معمولی بات ہے جیڑا ٹکڑا چاہیں دے چادر چ رکھیں دے وال سڈ مریں دے قاسم او میرا یتیم بچڑا چاچا ڈاٹھا غریب ہے کتھ کتھ گولا میرا غریب بچڑا حسن دا پوتریں جتھائیں جواب دے ہون جے مجلس والے ذہن چ بیٹھے ہو کوئی ٹکڑا کہیں جا تو بولے کوئی ٹکڑا کہیں جا تو بولے ملکہ خانہ گھوڑے دے سنبھا دے تلو اچھا ساڑھا ہے چاچا میرے جگر دے ٹکڑے نہ گولی میرے جگر دے ٹکڑے گھوڑے دے سنبھا نہ لگ گئے میں کہتی پڑھا کہتی سن سو جڑا ٹکڑے کٹھے کر کھڑے نا انہیں 4-5 چادر دے کیتے نس کٹھے بزرگ پڑھ دے ان وال حسین زمین تے انہیں بیٹھے جیویں نمازی نماز اچ بہن دے بہوں مشکل نال شیعہ سنی مسلمانا قاسم دا جنازہ کھاں لاشا کھاں ایویں کنڈ دے پچھو چاہتی ہے تیرا ہی تھا بہنا عبادت ہے لیکن وطنی خادم کو ایک گال دسا کیا تساں یا میں جنازے چودے کڑھا نہیں ڈٹھے جنازے ہی میں چمیدن بھائی جان میرے عزیز جی میں حسین قاسم دا جنازہ چاہتے جیڑا غریب تو غریب جنازہ ہوئے 4 وارث ضرور ہوں گے جیڑے 4 پائی کو چامن حسین دے جنازے چامن دیکھ انہیں چادر دی گنڈری کان دے پچھو ساٹھ کے شیعہ سنی مسلمان آؤ انہیں ایک ہاتھ زانو تے رکھے حسین ناد علی دی تسبیح ورد پڑھے سے نجف دے پاسے منہ پھر گے غریب دا ساڑھ مار کے آدھے بابا علی خیبر دا در پٹنا ہے جوان پتران دیا لاشا گلے چامنے بہوں آؤ کیا نہیں چھوڑ مزار آ پتر دی غریبی تا دیکھ میرے نال پترا بھتری جیاں دیا لاشا چواما نالا کوئی نہیں میں ایڈا غریبا کل ہے جنازے ودا چاہینا اے ہی میں حق ہے تمہارا اتنا رومنا موجے تو گھٹ نہیں میں مکمل مجلس پڑھتا پیا چاہ کے گھننا یا خیمے لاش دی گنہڑی رکھی رومان آلا مسلمان جیڑا ای ویلے رات تائی بیٹھے ہیں جو ذکر ذاکر پرسی تے سن سن عبادت سمجھی تے بہ گئی تا ہون اگلا لفظ سن چادر دی او جڑی گنہڑی ہے لاش دی او رکھی کھڑے غریب ہون اپنے آپ کو آدھے میں جو ان دی ماں کو سڈا جڑا پوتر دی لاش دیکھ سی او تا مرن تو پہلے مروے سی میرا اللہ کوئی سبب بناوے ہاں میں مردان دیا لاشا چاہیندہ ودا ہاں جے ہی جنگل چ کوئی میرا پردادار مر گیا تا میں پکا اجڑ ویسا شیعہ سنی آؤ توارے پردے سلامت ہو من وقت مجبور ہاں سڈ مارے اما فضا
جی حسین غریبہ دے ذرا ون میری بھر جائی فروا دے خیمے بی بی آدھی کیا وجہ کھا اللہ واسطے میرے یہ لفظ سنا ہے والموین پڑھدا کیا وجہ کھا حسین آدھے ون قاسم دی امری کو وجہ آکھ غریب حسین آدھا پائی میں کو علم ہے تائیں منت منی ہوئی ہے کہ ہی منت جدہ میرا قاسم پر نیسی میں قاسم دی شادی کرے سا این دے سگنا دی مہندی سفید والا کو خضاب کرے سا ان کو آنکھ جلدی پتر پر نیج گئی پکے رنگ دی مہندی گھننا ہے وال خضاب کر والے ایک قیامت یہ رنگ نہیں لہنا ہن بی بی فضا جیڑی روایت کریں یہ سناوا بی بی فضا دی جڑا میں خیمے گئی نہ ہووے نہ میرا اے اکھیں تے نہ دیکھا ہو منظر بطول دی نوح دے وال کھلے ہوئے سارے کھا کے اکھیں بندن کہیں میرے خیمے دی اون چونڈ نال متھا لگ دے کہیں میرے اون چونڈ نال متھا لگ دے سین فضا دی بطول دی نو روندی ودی کناتا نال متھے لا کے وین ودی کرے نی کیا ودی گلے نی منہ تے ماتم کر کے آدھئے نہ روا جیڑ ویلے دا قاسم زین تو لتھے میری دید مک گئی ہے میں کو خیمے دا در نہیں لبدا جیڑ ویلے دا اعلان تھے جو قاسم زین تو لہ گئے میری دید ختم ہو گئی ہے میرے تے منت لا میں کو خیمے دا داری گول لے میں کو قاسم پتر دی لاشی گول لے بس رومنا لا میرا وطن دا غیرت مند شیعہ سنی مسلمان جناب فضائی میں ہاتھ پکڑیا گھن کے ٹوری 4 قدم اجا پر رہائی امیر قاسم دی لاش جنازہ میت 4 قدم پہلے ہاتھ چھوڑ دیتے سے چٹے سر تے بوسا دیتے سے قاسم دی ماں اے سامنے قاسم دی لاش ہے اے گنڈھڑی اچ تیرا قاسم ہے تیرا بنرا قاسم ہے ہائے اماں لوگاں دے پوتری ہی پر نہیں نمجی میں میرا پوتر پر نے لوگاں دے جنازے ہی میں ہوندن جی میں میرے یتیم پوتر دا جنازہ حسین شاہ ہے مولا تیرا اتنا رومنا قبول فرماوے 9 دی رات دی مکان دے مرتے عبادت کرنا بیٹھے ہو سین ام فروا قاسم دی اماں او لاش والی گنڈھی کھولی پیچھے سارے ٹکڑے آدھی اماں تے کو سارے سید ماں سڑیں گے میرے تے بہو مشکل بن گئی ہے میری مدد کرے نہیں ہے بی بی آدھی آنکھ کیڑی مدد کرا سین قاسم دی ماں آدھی اماں صرف میں کو اتنا تڑسا میرے پوتر دی سران دی کیڑی ہے اور میرے سنی بھرا میرے شیعہ پوتر دی ماں پوچھ دی کھڑی ہے سین فضا کو لو آدھی میری دید کمزور تھی گئی ہے میں کو سمجھا میرے پوتر دی سرانی کے ڈوئیں میرے گھوٹ بچڑے دی پواندی کے ڈوئیں اجا مرنا بنیوں سوال کرنا لا اجا ہی پوچھ دیں جو رون دے کیوں ہیں دیکھ کربلا دا نقصان تا دیکھ تیری ساری خاطر حسین دا نقصان کتنا تھا تے کو پتر پیارے حسین کو ناہن تے کو جھولیاں لے پیارے لگ دن حسین کو اصغر پیارا ناہا تے کو جوان پتر پیارے حسین کو سجاد تے اکبر پیارے ناہن کلام ہے کہ سوچے ہاں تا اے فتوے نالا میں ہاں کے روندے کیوں ہیں اے او غم میں شیعہ سنی روندے بیٹھے نہیں میں ان پڑھ ذاکر نہیں اے او غم منامانا ہے بیٹھے جائے غم میں خود سرور کائنات ماتمی کی تے رنائی ہے اجا حسین معصوم حاوی 3 شعبان کو حسین دا غم منائے محمد مصطفیٰ ایوے فتوے نہ لائے کر نیرو ونا دا نہ رو تیری اپنی مرضی
لیکن اے بہو بڑا جرم ہے، فتوہ نہ لایا کر۔ اج 9 محرم دی رات میں تیری منت کھڑا کرے نا، جے سن دے تا آ سن کہ علی دے گھر دا، حسین بطول دے گھر دا، اسلام دی خاطر، نبی دے کلمے دی خاطر خرچہ کتنا تھے۔ آہن سن، اج تیری دھی بھین ماں بچی نوح دے سر تے چادر ہے تا محنت میری حسین زینب دی ہے۔ سناما ہن لفظ والوین سناما نوحہ سناما، یہ تمہیدین واسطے پڑھیں گے کہ اکثریت میرے سنی غیرت مند بھائیاں دی ترتیب نال جیتی نہ پڑھو کہیں کو سمجھ نہیں لگتی۔ چلو میں ون پڑھساں جیڑے پڑھساں تو آپ کو ایک وین سناما، ترتیب نال سناما، میرا جو علاقہ ہے وسیع ہے۔ ہن سر چاہ کے دیکھو تو میں لفظ سناما، سرانی پواں دی رسی گنڈ کھولی، میرے مسلمان بھائیاں پہلا ٹکڑا لاش دا چاہتے ماں پتر دی لاش دا، میں تا پڑھی میں نا تو سا سن دے بیٹھے ہو تو آڑے کلو مجبور بے ساختہ ہے بھی نکل دی پئیے، میں سن دا کھڑا پر اجا تو سا سوچا نہیں، ماں شیعہ ہوئے، ماں سنی ہوئے، ماں سید زادی ہوئے، ماں امیر ہوئے، ماں غریب ہوئے، پتر 18 ہوئے چاہے ایک ہوئے، توالی شرافت دی قسم اللہ دے گھارج کھڑا جیڑی ماں تکڑے دل دی مالک ہوئے ماں پتر دے پیر کنڈائی برداشت نہیں کریں دی تے میں آدھا کھڑا پتر دی لاش دا ٹکڑا چاہتے تو ہون وال سون پہلا ٹکڑا چاہتے وہ ساڑھتے وال رکھ چھوڑا ہے آدھی میں بھول دی نہیں اے نہیں وال بیا ٹکڑا او چمے اے نہیں وال بیا ٹکڑا انہیں ٹکڑے چاہی دیئے بوا دیئے بھول دی نمی اے نہیں میں پڑھی وینا شاید فضا سامنے آئیے بطول دی نو ان تڑے پردادار پتھران دا ماتم پہ کریں دن تو آدھیے اے نہیں لسا گلیں دی کیا آئیں رو کے کاسم دی ماں وین کر کے آدھیے بیٹھی برگ گلیں دیا چہرے دے بیٹھی برگ گلیں دیا چہرے دے تے منہ پتر دا چم دی حامی پر نہیں لب دے رخسار میں گھتا ہی جٹھے ہم پر گتمامے سنانا سن دے ہو بی بی کیا تھے میں کو نہیں لب دا ہاتھ گانے والا تے جیڑا ظلم کما دے شامی ون آنکھو میری ون آنکھو میری نوح جڑی کو تھی وے وارث نا میری نوح کو ساڈا بننے دی لاش تے وین کر گھنے پابندیاں لگوے سن کوئی نہ رومانے سی شالا پردے سلامت ہونی حق ادا کر چھوڑی میں اپنی تھکاوٹ کو نہیں ڈٹھا بس حسین فضا دیئے میں ٹوریاں حسین آکھے ونج میری بیوہ دھی کو ساڈا ان کو ونج آکھ بابا پیا دیا بنرے دی لاش تے وین کر متا کل کوئی نہ رومان دے بھی تو آدھے دھیاں دے پردے سلامت ہو من شریف دھیاں دے پیوں بیٹھے ہو بی بی حسین کبرا اتھائی سوال کیتے حسین فضا تے ڈاڈی تو جو آدھی جل بنرے دی لاش تے رو پہلے میں کو ایڈا سا میں غریب دا بابا کے تھے فضا دیے تیرا بابا قاسم دی لاش دے نال بہ کے روندہ بیٹھے آدھی وال پہلے ون میری طرفوں ہاتھ جوڑ کے میرے بابے کو آکھ دھی آدھی تو باہروں ون رو میں قاسم دی لاش تے وین کرا بابا میں تیری شریف دھیاں میں کو شرم آن دے بابا میں تیرے سامنے سر دیوال کیویں کھلے سا حسین ٹر گیا حسین کبرا بنرے دی لاش تے آ گئی ٹکڑا لاش دا چاہتے
تے اتھائیں کیتے سو وین اے وین پڑھ کے منگدہ پیاں دعا اے وین پرانے بزرگ ذاکر پڑھ دے ہن دل آگے اپنے وسے بچ کھڑ کے شیعہ سننے کی وہ پرانا وین سناما دانے اللہ ہاتھ چاہ کے میری سین کبرا نے کیڑا وین کیتے متائیں آوے سیریا والا متائیں آوے سیریا والا متائیں آوے سیریا والا متائیں آوے سیریا والا متائیں میری سین دی حسرت دے وین متائیں آوے سیریا والا میرا قاسم امامت والا میرا قاسم امامت والا میں کڑ سے ہرندے پہ چالا میں کڑ سے ہرندے پیڑا چالا کی میں گھنڈ وچ کھا کر روی دی ہے نسکین مکان جھلی دی ہے کی میں گھنڈ وچ شالا پر دے سلامت ہوگی نسکین مکان جھلی دی ہے متائیں آوے سیریا والا فکو وین تے نوکری پوری اے پیدا وین اور دوجا وین کھتے میری سین دانے آلے ہاتھ تے بوسا لے کے آدھی میں تا فخر کراوے سیاں میں تا فخر کراوے سیاں میں نو چاچے دی تھیاں میں نو چاچے دی تھیاں میرا دل دیا دل وچ رہیاں میرا دل دیا دل وچ رہیاں میرا رات کو ہویا پرنا ہے اتھے گھنڈ وچ ہویا مرنا ہے میرا رات کو شالا پر کو سلامت ہوگی اتھے گھنڈ وچ ہویا مرنا ہے متائیں آوے سیریا والا میرا کریم خالق میرا رحیم خالق میرا رحمان خالق